جتھے تیرے نام دا وظیفہ کیتا جام دا، جتھے تیرے نام دا وظیفہ کیتا جام دا، رحمت دا مرکز بن جاندیاں اتھاواں نے، اللہ تیرا نام لے ٹل جاندیاں بلاواں نے، بانیاں تیرا وچوں کڈ کے تے تخت تے بٹھایا اے، لے او یار حوالے رب دے، لے او یار حوالے رب دے، تے ملو جاندی واری، اس ملنے نو میں یاد رکھاں گا، اس ملنے نو یاد رکھاں گا، تے رواں گا عمراں ساری۔ نے ایک گل کیتی ہے، دعا کریا کر اللہ کسے دشمن تے بھی زندگی تے موقع نہ لے آئے، آندے نے وَتَصَدَّقَ عَلَيْنَا، اور مصر دے بادشاہ وا ساڈے تے کوئی صدقہ بھی کر دے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال او دے گھر اندر آن دا اور مل بیٹھن دا جو موقع میسر آیا، دعا فرماؤ اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق اور محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش، کوشش اور محنت نو بھی شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ انسان دی زندگی اندر بہت سارے ایسے مواقع آؤندے نے
کہ کچھ چیزاں نو انسان اپنے واسطے نفع مند، اچھا، فائدہ مند سمجھدا ہے کہ یہ میرے واسطے بہت اچھا ہوئے گا، بڑا بہترین ہوئے گا اور میرے واسطے خیر اور بھلائی دا ذریعہ ہوئے گا، لیکن جو انسان چاہتا ہے وہ ہوندا نہیں۔ ویسے تو ہر انسان یہ چاہتا ہے کہ ہر بھلائی میرا مقدر بنے، ہر خیر میرا دروازہ کھٹکھٹائے، میں آزمائشاں تو، پریشانیاں تو، مصیبتاں تو، دکھاں تو، نقصان تو محفوظ رواں، یہ ہر بندہ چاہتا ہے۔ لیکن بعض اوقات ایسا ہوتا ہے کہ انسان جنوں اپنے واسطے فائدہ مند سمجھدا ہے، خیر سمجھدا ہے، اللہ دے علم اندر بندے واسطے او خیر نہیں ہوندی بلکہ او دے اندر شر ہوندا ہے۔ اور بعض اوقات ایک چیز نو بندہ اپنے واسطے اچھا سمجھدا ہے تے حقیقت دے اندر او دے واسطے نقصان دہ ہوندا ہے، اور کچھ چیزاں نو اپنے واسطے نقصان دہ سمجھدا ہے، شر سمجھدا ہے، نقصان سمجھدا ہے، لیکن حقیقت دے اندر اللہ ذوالجلال والاکرام بعض اوقات اس خیر اندر جو انسان نو بظاہر نظر آندی ہے وہ شر ہوندا ہے، اور شر چ اللہ خیر پیدا فرما دیندے نے۔ اے دعا فرماؤ اللہ سانو ہر شر تو محفوظ فرمائے، اللہ ہر خیر دا سانو حصے دار بنائے، اور سانو دنیا آخرت دیاں کامیابیاں اور بھلائیاں نصیب فرمائے۔ تو اے بات ذرا ذہن نشین فرماؤ کہ بعض اوقات ایسا ہوندا ہے کہ بندہ محسوس کردا ہے یہ پریشانی ہے، مصیبت ہے، لیکن اس مصیبت دے بعد، اس پریشانی دے بعد اللہ آسانیاں پیدا فرما دیندے نے، اس شر دے بعد اللہ خیر پیدا فرما دیندے نے۔ اور او دی مثال بلکہ خود کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم شر کولوں تے ہر بندہ پناہ مانگدا ہے نا، اور نبی علیہ الصلوۃ والسلام ہر خطبے دے اندر آپ علیہ السلام اے الفاظ ضرور استعمال فرمایا کر دے۔ آمینہ دے لال علیہ السلام پڑھ دے، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ۔ بلکہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ خطبے دا آغاز فرماندے، ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ۔ تے اگے اللہ دے پاک پیغمبر ہمیشہ پناہ منگیا کر دے، وَنَعُوذُ بِاللَّهِ مِن شُرُورِ أَنفُسِنَا۔ نبی پاک علیہ السلام آپ دا طریقہ، وَنَعُوذُ بِاللَّهِ مِن شُرُورِ أَنفُسِنَا وَمِن سَيِّئَاتِ أَعْمَالِنَا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا انداز، آپ دے خطبہ مبارک دا طریقہ، تو ہر بندہ شر کولوں پناہ چاہتا ہے، لیکن اللہ ذوالجلال والاکرام بعض اوقات شر دے بعد خیر پیدا فرما دیندے نے۔ مثال دے طور تے اللہ ذوالجلال دے ایک بڑے برگزیدہ تے بڑے پیارے نبی نے سیدنا حضرت موسیٰ علیہ السلام، رب العالمین نے قرآن پاک دیاں ایتاں بنا کے آمینہ دے لال علیہ السلام تے نازل فرمائیاں۔ ذرا قرآن دے الفاظ تے غور کرنا، توجہ فرمانا۔ فرعون کہنے لگا میں
میں موسیٰ نو رہن نہیں دینا، حالہ انہوں پتہ ہے بدبخت نو پلیکھا پہ ہے، بچان والا بھی اللہ تے مارن والا بھی۔ ہولی ہولی بول دے ہو، پریشانی دے نہیں کو اللہ رحم کر۔ ہاں شیخ الحدیث مولانا عبد الوارث ظہیر حفظہ اللہ، محمد عثمان صاحب اور مولانا اسد شفیق صاحب، ساڈی جماعت دے عظیم بزرگ مولانا ڈاکٹر منظور احمد شفیق، اللہ اس مرد درویش دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، مولانا اسماعیل مجاہد صاحب، مولانا ضیاء اللہ یوسف صاحب، اور تسی حضرات جس ذوق جس محبت دے نال تشریف فرما ہو، مولانا عرفان اس مسجد دے خطیب، اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے۔ توجہ میرے ور رکھیا جے، میں انشاءاللہ بڑے اختصار دے نال چند باتاں تہاڈی خدمت پیش کرنا چاہنا۔ جناب موسیٰ علیہ السلام فرعون کہن لگا میں رہن نہیں دینا، حالاں اس بدبخت نو پتہ نہیں مارن والا بھی اللہ، بچان والا بھی۔ ایکو بند کرو، ایکو بند کر دو، باہرلا سپیکر بھی بند کر دو، ایکو بند کرو۔ پیارے جناب موسیٰ علیہ السلام، ہن فرعون نے ایک حربہ استعمال کیتا، کہن لگا اے بنی اسرائیل دے جننے بچے نے انہوں قتل کروا دیو، ختم کروا دیو، میرے واسطے ازمائش نہیں بنن گے، پریشانی نہیں بنن گے، مصیبت نہیں بنن گے۔ انہیں پروگرام بنایا، بچے قتل کروائی جا رہے ہیں، ذبح کروائی جا رہے ہیں۔ انہیں مزیرہ مشیرہ انہوں نے کہا جناب بچے سارے بنی اسرائیل دے قتل کروا رہے ہو تے کل نو ساڑیاں نوکریاں کون کرے گا، ملازمتاں ساڑیاں کون کرے گا، اس واسطے یہ دے اندر تھوڑی جی ترمیم کرو۔ کہنے لگا اچھا پھر انج کرو، 1 سال بچیاں نو زندہ رہن دیو تے 1 سال بچیاں نو ذبح کیتی جاؤ۔ مشرک عقلوں پیدل ہوندا ہے، مشرک عقلوں پیدل ہوندا ہے بھی بیوقوفا، جے اونے بچنا تے جس سال بچیاں نو زندہ چھڈیا جاندا ہے اس سال بھی بچ سکدے نے۔ کہن لگا 1 سال بچیاں نو زندہ رہن دیو، 1 سال بچیاں نو قتل کروان دے جاؤ۔ عرشاں والیا ربا ہن سوالے وے، اے دشمن چٹا ننگا ظاہر دشمن فرعون تے میرے مالک ہن جناب موسیٰ علیہ السلام نو کدوں پیدا فرماؤ گے؟ جس سال چھریاں خنجر چل دینے، بچے ذبح ہوندے نے، اللہ اس سال جناب موسیٰ علیہ السلام نو پیدا فرماؤ گے، یا جڑے سال بچیاں نو زندہ رکھیا جاندا ہے۔ فرمایا جس سال بچیاں نو زندہ رکھیا جاندا ہے اس سال میں پیدا کر کے بچاواں تے میری قدرت دا پتہ کنج لگے گا، میری قدرت دا پتہ کنج لگے گا۔ اللہ پھر کیویں بچاؤ گے؟ فرمایا مزہ اے دے وچ خنجر چل دے ہون، چھریاں چل دیاں ہون، بچے ذبح ہوندے ہون تے میں اپنے موسیٰ نو بچا کے دکھاواں۔ او مرالی والے ساتھیوں، ارد گرد آن والے او دوستوں، ذرا اندازہ فرماؤ ہاں جناب موسیٰ علیہ السلام دنیا تے تشریف لے آئے نے، ماں اے جو گود اندر لے کے بیٹھی ہے، اکھاں وچوں آنسو جے ڈول پئے نے۔ عرشاں والے ربا ایڈا سونا ایڈا خوبرو بچہ انہیں فرعون دے جلاد ہون گے، میریاں اکھاں دے سامنے میرا لال ذبح کر دیں گے۔ اللہ میں ماں بھلا کیویں برداشت کر پاواں گے؟ اللہ فرماندے نے موسیٰ دی اماں دل نہ چھوٹا کر، نہ پریشان ہو، قرآن اعلان فرما رہے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔
اے موسیٰ دی اما گل سن لا، اپنے بیٹے نو دودھ پلاندی جا، تے جدو بہتا خطرہ محسوس کرے نا، جدو بہتیاں پریشانیاں کیرے پالن، اپنے بیٹے نو پانی دیا موجاں دے حوالے کر دے۔ اللہ فرعون بھی تے دشمن اے دے کولو بچ جائے گا، تے پانی دیا موجاں روڑ کے لے جان گیا، ڈبو کے رکھ دین گیا۔ فرمایا اے تیرے سوچن والی گل نہیں، میں پانیاں کولو جے ڈبون دا کام لے سکنا وا تے پنگوڑیاں دا کام بھی لے سکنا وا۔ سبحان اللہ، میں پانیاں کولو چولیاں دا کام لین تے بھی قادر ہاں، بس تھوڑی جی ہمت تو کر، اپنے بیٹے نو پانی دیا موجاں دے حوالے کر دے، میرے مالک میں روڑتے دے آنگی، ہوئے گا کہ فرمایا اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ، روڑنا تیرا کم میں تے واپس تیری چولی چلیا کے پا دینا عرش والے رب دا کم میں۔ اور رب اے ساریاں چیزاں جڑیاں بظاہر نظر آ رہی نے، فرعون دا شر نظر آ رہا، بظاہر پریشانیاں نظر آ رہی نے، بظاہر دکھ نظر آ رہے نے، بظاہر بہت بڑا امتحان نظر آ رہا، لیکن فرعون دی اس شر دے بعد اللہ ذوالجلال والاکرام نے موسیٰ تے موسیٰ واسطے خیر ہی خیر رکھی، پلائی پلائی رکھیے، آسانیاں ہی آسانیاں رکھیاں نے۔ ماں نے بیٹے نو پانی دیا موجاں دے حوالے کر دیتا ہے، تے ماں دے دل نو قرار نہیں آ رہا، ماں دے دل نو سکون نہیں آ رہا، تے اپنی لخت جگر اپنی پیاری بیٹی نو فرمان لگیاں، میری یہ بیٹی انج کرنا، او تیرے ویر دا صندوق چار رڑدا جا رہے نال نال ٹر دی جا، وکالت لے اختے ہی کسی فبصرت بہی ان جنوب وہم لا یشعرون۔ میری بیٹیے نال نال ٹر دی جا، ویکھی تیرا ویر رڑ کے کیڑے پاسے جاندا ہے، نال نال چل دی جا، ویکھی تیرا ویر کیڑے پاسے موجاں لے کے جاندیاں نے، تے میری بیٹیے جائیں انج انجان بن کے، کسے نو پتہ بھی نہ لگے، کسے نو شک بھی نہ پوے، او دا تے تیرا آپس وچ کوئی لنک تے رابطہ ہے۔ میں قربان جاواں، اللہ جی مرضیاں تے تواڈیاں چل دیاں نے، پتر نو روڑ دیتا ہے، بہن نال نال چل دی جا رہی ہے، اللہ ذوالجلال والاکرام نو پانی دیا موجاں سوال کر دیا ہون گیاں، اللہ اینو روڑ کے کدھر کھڑیے؟ فرمایا فرعون دیا باغاں وال لے جاؤ۔ یا اللہ وہ تے بے ایمان اگے ہی لبدا پھردا ہے، اگے ہی تلاش کردا پھردا ہے۔ فرمایا تائیں تے میں ادھر کلن لگا واں، اونوں منخ نہ رہ جائے، اے نہ کل نو آکھے جے کتے میرے قابو آ جاندا تے میں یہ کر دیندا تے میں وہ کر دیندا، میں ودا بھلیکھا چنگی طرح کڈنا چاہنا وا، ادھر نو لے جاؤ روڑ کے۔ بچہ رڑدا گیا، ماں جی آسیہ نے اس بچے نو نکلوایا پانی دے وچوں، صندوق چا کھولیا، انگوٹھا چنگ دا بچہ نظر آیا، تے ہے بھی بڑا سونا، نبی ہندائی، ہولی ہولی بول دے تواڈے بھی کوئی گڑبڑ لگ دی ہے بھئی، نبی ہندائی، نبی عقل دا بھی سونا، نبی شکل دا بھی سونا، نبی سیرت دا بھی سونا، نبی صورت دا بھی سونا، ہاں ہاں نبی بچپن وچ بھی سونا، نبی لڑکپن وچ بھی سونا، نبی جوانی تے بڑھاپے دے اندر بھی نبی ہوندا ہی سونا۔ جناب موسیٰ انگوٹھا چنگ دینے پہ فرعون نو پتہ لگا،
انہیں آخیا یہ فوراً قتل کروا دیو. ماں جی فرمان لگیاں میں یہ قتل ہون دینا. وہ کہنے لگا میں رہن نہیں دینا. ماں جی فرمان لگیاں میں انہوں قتل نہیں ہون دینا. کہنے لگا سیا ایویں پیڑے خیالے پی گئی ہیں مینوں تے اوہو ہی لگ دئی. مینوں وہ پنجابی کی آندے نے کانے نو کان کھڑک جاندی ہے نا. انہیں مینوں اوہو ہی جاپدا جدے پیچھے اینے بچے مروا دیتے نے اوہو ہی لگدا ہے. ماں جی فرمان لگے تینوں جیڑا بھی لگدا ہے میں قتل ہون دینا. اور مرالی والے ہو تانوں بھی پتہ ہے اس گورنمنٹ دے آرڈر بھی کڈے ڈاڈے ہوندے پتہ جی پتہ سارے نوں بولو پاویں نا. اس گورنمنٹ دے آرڈر کڈے ڈاڈے ہوندے نے. بالآخر اپنے آپ نو رب کہلان والا آنا ربکم الاعلی دا دعوے دار ہتھیار سٹ کے آندا سرکار جویں تہاڈا آرڈر ہے اسی منن لئی تیار ہاں. میں آکھیا عرشاں والے ربا تیرا شکر ہے اساں تینوں داتا منیا جدے تے کسے دا روب جدے تے کسے دا روب نہیں. اساں انہوں اپنا الہ منیا جنہوں نہ سوریاں دی فکر نہ جوائیاں دی فکر نہ پتران دی فکر نہ رشتہ دار. کیوں او دی اولاد کوئی نہیں او دا ماں باپ کوئی نہیں. اور بتا دے مکے والے نبی علیہ السلام دے کول آ کے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم رب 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 کردا رہنا تے تیرے رب دا نسب نامہ کی ہے؟ باپ اگو او دا پیو اگو او دا باپ اگو او دا باپ باپ دادا پردادا تیرے رب دا نسب کی ہے؟ عرش والے نے قرآن نازل فرمایا قل هو اللہ احد. تائی تے میرے رب نو کسے دی پرواہ نہیں. کسے لے بندہ سوریاں ہتھوں مجبور ہو جاندا ہے, کسے ویلے جوائیاں ہتھوں مجبور ہو جاندا ہے, کتے پینا پراواں ہتھوں بندہ پریشان تے مجبور ہو جاندا ہے, کتے سیاسی طور تے بندہ مجبور ہو جاندا ہے, کتے مذہبی طور تے مجبور کسے نہ کسے دی مننی پیندی ہے. رب کون ہے؟ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. او دے اگے کسے دا کوئی روب نہیں, میرے رب دی کوئی مجبوری. تے آ جڑا اپنے آپ نو رب کہلان دیا بیگم ہتھوں ہتھیار سٹ کے بہ گیا. سرکار جویں تہاڈا آرڈر ہوئے. ماں جی فرمان لگے ہن انج کر شاہی فرمان جاری کر کہ کوئی بی بی آئے اور آ کے اس بچے نو دودھ پلائے. کل تک جیڑا آندا سی رہن نہیں دینا اج او ہوئی وزیر اعظم اس چوں اعلان ہون ڈیا کوئی بی بی آئے تے ساڈے منڈے نو دودھ پلائے. بی بی آن ڈیاں نے ایک آئی دوجی آئی تیجی آئی چوتھی آئی. بڑا چکیا پیار محبت کیتی پر جو ماں دا پیار ہے وہ ہور کو دے سکتی کیوں جی؟ ماں دا پیار کو ہور دے سکتا ہے؟ جڑیاں بیبیاں گوانڈن آ کے بالا نو آکھے نا مینوں تے تسی تہاڈی ماں نالوں بھی بہتے پیارے لگدے ہو, لوکیاں دے نے پھپھے کٹنے ہیں. ماں نالوں ود کے کیڑا پیار دے سکتا ہے؟ اللہ اللہ جناب موسیٰ علیہ السلام بھوک لگی ہے, بیبیاں آ رہیاں نے, پیار کیتا ہے محبت کیتی, چومیا چٹیا دودھ تے پایا. عرشاں تو آواز ہوندی ہے وحرمنا وحرمنا علیہ المراضع من قبل فقالت هل ادلکم علی اہل بیت یکفلونہ لکم وہم لہ ناصحون. اللہ
اللہ فرماندے نے موسیٰ پیارے کسے دا دودھ نہیں پینا، بھوک لگی ہے، فرمایا نہیں پینا، میں تیری امی نال واپسی دا وعدہ کر چکا ہاں، بیبیاں آ رہیاں نے، بچہ کسے دا دودھ نہیں پی رہا، تے بھین نے سارا منظر کول کھلوتی ویکھن ڈئی گاہ ہو کے نا، تے بی بی آسیہ نو آندیاں نے ماں جی ساڈے محلے بھی ایک بی بی دائی ہے، جی آکھو تے او دا نا پتہ کر لا تے اونج مینوں یقین ہے بھی او دا دودھ ضرور پی لے گا، ڈیکن کی نہیں ہے، جا بلا کے لیا، سبحان اللہ۔ اینج ماں اپنی بیٹی نہ ملاقات کی تھی، بیٹی کہن لگی اماں مبارک ہوئی، اٹھ قسمت ازمائی کر، ویر نو بھوک بڑی لگی ہے، کسے دا دودھ پیندا۔ ماں نے گود اندر اٹھایا، عرش والے نے آرڈر فرمایا ماں آ گئیو، کسرا کڈ لے، ماں آ گئیو، پیاریا رج رج کے پی لے، دودھ پی لیا، رولا پی گیا، بلے بلے فلانی بی بی بھائی منڈے نے دا دودھ پی لیا، تے بڑی وڈی گل ہے، وزیر اعظم ہاؤس دی ملازمت لب جائے، پھر ہن آندا ہوئے گا بی بی ایتھے ہی آ جا، وزیر اعظم ہاؤس چ تینوں کو کوارٹر دے دینے ہاں، ساڈے منڈے نو دودھ شدھ پیائی جا۔ بی بی سیانی بڑی، عقل مند بڑی، کہن لگی جناب میرے اور بھی بچے بچے ہیں نے، تے میں انج گزارا نہیں ہونا کروں، تے تسی انج کرو منڈا مینوں دیو، تے میں نو جتھے دوجے سمجھ گئے انو سامدی رہاں گی، پالدا رہے گا، دودھ پلاندی رہاں گی۔ کہنے لگا اچھا پھر لے جا، تے انج انو سانو بھی ملائی رکھی، جیڑا آندا سی رہن نہیں دینا، کی آندا سانو ملائی رکھی، تے انج کر لے جا، دودھ تو پیائی جا، تنخواہ میں دئی جاواں گا۔ ہے بظاہر بڑی وڈی شار فرعون دے، بہت بڑا امتحان ہے جناب ام موسیٰ دا، عرش والے رب نے اس شر وچوں خیر پیدا فرما دیتی ہے، دودھ اپنے منڈے نو پیاندی ہے پئی، تنخواہ فرعون کولوں لیندی ہے پئی۔ اور رب العالمین نے بھی فرمایا اور بدبختہ تو آندہ سے میں رہن نہیں دینا، تے مینوں رب کس کہنا ہے جے تیرے گھر نہ پالیا تے تیری تنخواہ تے نہ پالیا تے، اینو رب العالمین آندے نے۔ عرش والے رب نے بظاہر شر تے برائی تے تکلیف تے مصیبت اس امتحان چو اللہ نے ام موسیٰ واسطے خیر تے پلائی دے دروازے کھول دیتے نے، اور میں قربان جاواں اے تے جناب موسیٰ تے ام موسیٰ نے اللہ ذوالجلال دے ایک بڑے پیارے نبی سیدنا جناب یوسف علیہ السلام، پتا دے نا حضرت یوسف علیہ السلام دے پرائے اکٹھے ہو کے اپنے ابا جی نو جا کے ملے، ابا جی انو ہر ویلے کچھڑی چاڑی رکھ دے ہو، کوئی باہر کلیا کرو، کوئی پھر ٹور آیا کرے، کوئی باہر دی ہوا لگے، تے ابا جی فرمان لگے میرے او بیٹے ہو، دل میرا نہیں کردہ، خطرہ خوف محسوس ہوندا ہے کہ کتے ایسا نہ ہوئے تسی تے جنے جوان ہو، کتے ایسا نہ ہوئے کہ تسی تیانے لگ جاؤ شکار دے، تے یوسف کلا ہی رہ جائے، ہے بھی چھوٹا، تے کتے انہوں کو درندہ ہی نہ چوک کے لے جائے، وہ بگیار ہی نہ اٹھا کے لے جائے۔ ان اندازہ فرماؤ نا پرا نے پرا سکے پرا، تے منصوبہ کڈا شر والا، منصوبہ کڈا برائے، پروگرام کیے اقتلوا یوسف اوطرحوہ ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔
کہن لگے نو قتل کر دیو۔ ابا جی جیڑا ٹائم اگے یوسف نو دین دینے، جیڑیاں محبتاں یوسف تو نچھاور کر دینے، او ٹائم بھی سانو دین گے، او محبتاں بھی سانو عنایت فرمان گے، اینو قتل کر دیو۔ تے ایک وچوں کہن لگا یار انج نہ کرو، ہے تے آخر ساڈا بھرائی ہے نا، اے دے خون نال اپنے ہاتھ رنگین نہ کرو، اینو کسے پرانی ڈل وچ پرانے کھو وچ سٹ دیو، مر جائے گا تے سانو مارنا بھی نہیں پوے گا۔ لو اے پروگرام بنا کے بھرا ٹر پئے نے، یار اینو آندے نے خون سفید ہو گیا نے، آ بھراواں نے پروگرام منصوبہ بنا لیا۔ میں قربان جاواں اللہ تیریاں قدرتاں تو بھرا نو کھوہ وچ سٹن دیاں تیاریاں کر دینے پیا۔ عرشاں تو آواز ہوندی ہے، اے میرے پیارے یوسف دل نہیں چھوٹا کرنا، پریشان نہیں ہونا، سونیا گھبرانا نہیں، اے تیرے بھراواں دا منصوبہ تے بڑا شر والا، پر میں اس شر دے بعد تیرے واسطے خیر دے دروازے کھول دیواں گا۔ اے میرے پیارے یوسف گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، اے جنہ ڈونگا سٹن گے میں اونا اچا بٹھا دیواں گا۔ مستقبل دے حالات کون جاندا ہے؟ صرف اللہ۔ فرمایا پیارے دل نہیں چھوٹا کرنا، اے جنہ ڈونگا سٹن گے میں تینوں اونا اچا بٹھا دیواں گا۔ بھراواں دے منصوبے کڈے خطرناک نے، تے یوسف نے تارا اپنے رب نال جوڑیا نے، رب العالمین نے اپنی رحمت دا پیغام جناب یوسف علیہ السلام تک بھی پہنچا دیتا۔ میں نہ آپ دے دل دے اندر القا فرما دیتا ہے، جتے عرش والے دی رحمت دا نام آ جائے، جتے عرش والے دی رحمت دا پیغام آ جائے، اوتھے پھر اللہ خیراں ہی خیراں فرما دیندے نے۔ اور واقعتانی حقیقت ہے جتے تیرے نام دا اللہ، جتے تیرے نام دا وظیفہ کیتا جام دا، جتے تیرے نام دا وظیفہ کیتا جام دا، رحمت دا مرکز بن جاندیاں اتھاواں نے، اللہ تیرا نام لے آن ٹل جاندیاں بلاواں نے، تیرا نام لے آن ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ تے مولا شفاواں ہی شفاواں نے، جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاندا، رحمت دا مرکز بن جاندیاں اتھاواں نے۔ اور ویکھ ذرا مالک دیاں مہربانیاں، کھوہ وچوں کڈ کے تے تخت تے بٹھایا اے، کھوہ وچوں کڈ کے تے تخت تے بٹھایا اے، ہتھی جنوں سٹے آسی سکیاں پیراواں نے، کھوہ وچوں کڈ کے تے تخت تے بٹھایا اے، ہتھی جنوں سٹے آسی سکیاں پیراواں نے، تیرے نام وچ تے مولا شفاواں ہی شفاواں نے۔ بھراواں نے اپنے والوں فکر لا دیتی ہے، پر میں قربان مالک تیریاں قدرتاں تو ایک لنگ دے قافلے نے بچے نو نکالیا، بھراواں دے کنی بھی گل پئی تے آ کے کہن لگے ہوئے تے ساڈا نسیا ہویا غلام تواڈے قابو آ گیا، تے وہ جو پریشان نہ ہو، اساں ویچنا کنوں کنوں ویچنا اساں پرا نو ویچن ڈے، اساں غلام ویچنا، تے گل کرو بہتا مہنگا بھی نہیں، لکھاں کروڑا دینار درہم دا نہیں،
وَشَرَوْهُ بِثَمَنٍ وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ۔ چند ٹکیاں دے خاطر بھراواں نے یوسف نو ویچ دیتا تے کہن لگے اے نسن دی نو عادت بڑی ہے، اے دا دھیان رکھیا دے کتے تواڈے کولوں نس نہ جائے۔ اچھا بہت سیرت نگاراں نے لکھیا ہے جناب یوسف نو قافلے والے لے کے ٹر پے تے بھرا اپنے پاسے پیسے لے کے ٹر پے تے جناب یوسف علیہ السلام قافلے دے سربراہ نو فرمان لگے یار انج کر او جان والے نال ایک باری مینو ملاقات کر لین دے، میں انہاں نو الوداع کہہ سکاں۔ اجازت لئی تے بھراواں دے پیچھے ٹر پے، بھراواں نے ویکھیا یوسف تے پھر ٹریا آ رہا، بھرا ٹھہر گیا تے جناب یوسف نال ملاقاتاں ہوئیاں۔ اور یوسف تو کدھر؟ اسی تے تینوں ویچ کے آئے ہاں۔ فرماندے ہون گے یار ایک واری زندگی چ جاندیاں میں آخری ملاقات کرنا چاہندا سا، میں اپنے پراواں دے چہرے اپنیاں اکھاں دے اندر سما لینا چاہندا سا۔ ملاقاتاں ہوئیاں، پرا نو الوداع کہن لگائے تے فرماندے نے او میرے او ویرو، میرے او پائیو، اللہ دے حوالے تے اللہ دے سپرد کر رہا ہاں، لے او یار حوالے رب دے، او لے او یار حوالے رب دے تے ملو جاندی واری، اس ملنے نو میں یاد رکھاں گا، اس ملنے نو یاد رکھاں گا تے رواں گا عمراں ساری۔ تُسیں کراں وچ خوشیاں وسو، تُسیں کراں وچ خوشیاں وسو، اساں نصیب جدائیاں رل کے بین نصیباں والے نال پیارے پائیاں۔ اور ویر تے ویراں دیاں باواں ہوندے نے، ویر تے ویراں دے آسرے ہوندے نے، ویر تے ویراں دے دل دا قرار ہوندے نے۔ میں تے زندگی پتہ نہیں کتھوں کتھوں دی مینوں دنیا دی خاک دے جانا پوے، دنیا دے کس کس کونے تے مینوں جانا پوے، تسی اللہ دے سپرد ہو کے اپنیاں زندگیاں امن سکون والیاں گزارو۔ پراواں نو الوداع کیتا، آپ تشریف لے گیا، کدی مصر دیاں منڈیاں چ وک دینے پہ، کدی مصر دے بازاراں چ وک دینے پہ، ایتھوں نکلے تے عزیز مصر دے کار چلے جاندے نے، ایتھوں نکلے تے جیلے چلے گئے، جیلوں نکلے تے عرش والے نے تخت مصر دا بادشاہ بنا دیتا ہے۔ مرضیاں میرے رب دیاں چل دیاں نے، آپ تخت نے تے کھوج سٹن والے پرا دانے منگن آ گئے نے۔ آن والیاں نو پتہ نہیں کہ تخت مصر تے کون بیٹھا، تے تخت مصر تے بیٹھے یوسف نو عرش والے نے فرمایا سی پیاریا کھوج سٹن والے دانے منگن آن ڈے، ہے بڑا بڑا شر سی، ہے بڑا بڑا امتحان سی، ارے میرے یوسف میں اے دے وچ خیر ہی خیر نازل فرما دیتی ہے۔ ایک دفعہ میں تفصیل سے نہیں جانا چاہتا، ایک دفعہ ہے، دو دفعہ ہے، تین دفعہ ہے، انج پر یوسف سامنے تے
کتھوں کنان چو دانے منگن آ گئے نے تے جناب یوسف علیہ السلام نے فرمایا سی اچھا تہاڈا کوئی بھرا ہور بھی ہے؟ جی ہے وے بنیامین۔ فرمایا اگلے پھیرے انہوں بھی لے کے آیا جے۔ بنیامین آئے تے قید ہو گیا، مصر دے بادشاہ دی قید وچ آ گیا، ایک چوری دے کیس اندر۔ حالائے جو ہو رہا ہے کدے آرڈر نہ، اور بولو کدے رب، اللہ دے آرڈر نال، اللہ دے حکم نہ ہو رہا۔ جناب یوسف علیہ السلام بیٹھے نے تے بھرا سامنے نے، قرآن کہہ رہا آ کے کہنے لگے یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعۃ مزجاۃ فاوف لنا الکیل وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین۔ یار تھوڑے جن پیسے لے کے آئے ہاں تے ظاہر تھوڑے پیسے آندے، دانے بھی تے تھوڑے ہی آنے نے۔ اگے ایک گل کیتی ہے، دعا کریا کر اللہ کسے دشمن تے بھی زندگی تے موقع نہ لے آئے۔ آندے نے وَتَصَدَّقَ عَلَيْنَا، اور مصر دے بادشاہ وا ساڈے تے کوئی صدقہ بھی کر دے، تھوڑے پیسے نے تے دانے بہتے دے دے۔ جناب یوسف علیہ السلام کئی ملاقاتاں دے بعد ہن رب العالمین نے آرڈر فرمایا پیاریا راز کھول دے، انہاں نو حقیقت دا پتہ لگ جائے اسیں کی چاندے ساں تے عرش والے نے کی کر کے دکھا دیتا ہے۔ جناب یوسف تشریف فرمانے پر ہاں سامنے کھڑوتے نے تو یوسف علیہ السلام فرماندے نے ما فعلتم بے یوسف، اور کنان چو ہونا لے گل تے مینوں دسو تانوں کوئی چیتا ہے تساں یوسف نال کی کیتا ہے؟ پیروں زمین نکل گئی۔ کتھے کنان، کتھے مصر تے کتھے عزیز مصر تے کتھے یوسف؟ اے پرانیاں گلاں پھول کے کیویں بہ گیا ہے، اینو یوسف دا کنے دس دیتا ہے؟ ما فعلتم بے یوسف، کوئی چیتا دے تساں یوسف نال کی کیتیاں نے؟ ہن بعض اوقات تے انج ہوندا ہے نا کہ بندے دے وہم و گمان وچ بھی نہیں ہوندا، بھاویں کو ماڑا موٹا پہچان بھی لوے تے سوچ بھی نہیں سکتا کہ فلانا بندہ بھی ایس منصب تے آ سکتا ہے۔ ہن ایک نے ہمت کیتی تے وے کے تے پتہ کی آندا ہے اِنَّکَ لَأَنْتَ یوسف، اِنَّکَ لَأَنْتَ یوسف، صحیح دسی یار کتے تو یوسف تے نہیں؟ اِنَّکَ لَأَنْتَ یوسف، یار کتے تو ہی تے یوسف نہیں؟ یوسف دے قصے چھیڑ کے بہ گئے ہیں تے جناب یوسف علیہ السلام فرماندے نے آنا یوسف، ہاں ہاں میں یوسف ہاں جنوں تساں تھپڑ مارے، آنا یوسف میں یوسف ہاں جنوں تساں مکے مارے، آنا یوسف میں یوسف ہاں جنوں تساں ٹھڈے مارے، آنا یوسف میں یوسف ہاں جنوں تساں اپنے ہتھاں نال خوہ دے اندر سٹیا، آنا یوسف ہاں ہاں میں یوسفیاں، وہذا اخی تے آ میرا چور نہیں دے، اے میرا ماں جمعہ ویر بنیامین ہے۔ میرے بھائی میرے برادر، بظاہر برائی نظر آ رہی ہے،
بظاہر شر پراواں دا نظر آ رہا، عرش والے نے اس شر دے بعد جناب یوسف علیہ السلام واسطے خیر دے دروازے کھول دیتے نے۔ یعنی بعض اوقات ایسا ہوندا مصیبت ہوندی ہے، اس مصیبت دے بدلے بعد دے اندر اللہ ذوالجلال والاکرام اپنی رحمت دے دروازے کھول دیندے نے۔ میں قربان جاواں، خود میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم 40 سال نبوت تو پہلا حضور مکہ پاک دے اندر رہ، 13 سال نبوت دے بعد آپ مکہ پاک دے اندر رہ۔ 40 سال دا عرصہ تے بڑا اچھا گزریا، لوگ صادق آندے نے، لوگ امین آندے نے، لوگ آپ دیاں تعریفاں کر دے تھک دے نہیں۔ تے جو ہی نبی پاک نے دعوت دا آغاز فرمایا، مکے والے قولوا لا الہ الا اللہ، اللہ ایک تے میں اللہ دا رسول۔ لا ایتھوں جھگڑے شروع ہوئے، ایتھوں ہی لڑائیاں تے اختلاف شروع ہو گیا۔ کل صادق کہن والے، امین کہن والے، تعریفاں کرن والے اج میرے پاک پیغمبر دے خون دے پیاسے بن گیا نے۔ 13 سال دے اس عرصے دے اندر کتے بلال دیاں لتاں نو رسیاں پا کے مکے دیاں گلیاں دے اندر کسیٹیا جا رہا، کتے بی بی سمیہ دے جسم دے ٹکڑے کیتے جا رہے ہیں، کتے بی بی زنیرہ دیاں اکھاں دے اندر لوہے دیاں سلائیاں گرم کر کے پھیریاں جا رہی ہیں، کتے خود نبی پاک علیہ السلام دے گل پاک دے اندر کپڑے پا کے وٹ چاڑے جا رہے ہیں۔ نبی پاک نو پاگل دیوانہ تے نعوذ باللہ شاہر مجنون آکھیا جا رہا۔ میرے محبوب دے رستے دے اندر کانٹے بچھائے جا رہے ہیں، آپ دے رستے اندر گڑے کھودے جا رہے ہیں۔ میرے آقا نے 13 سال مکہ پاک دے اندر نبوت دے بعد گزارے نے۔ ان حالات نے رخ ایسا اختیار کر لیا، عرش والے نے قرآن نازل فرمایا، وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ سونے حالات چنگے نہیں، حالات سازگار نہیں، اور مکہ چھڑ دیو، مدینہ پاک چلے جاؤ۔ اور مدینہ میں کہا کرنا ہے تے عام پنڈار گا پنڈ سی، عام آبادیاں جیسی آبادی، عام بستیاں جیسی ایک بستی سی۔ اور یسرب دی قسمت تے تد جاگی کہ یسرب دی سرزمین تے قدم میرے محمد دے لگ گیا صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ یسرب دی قسمت تا جاگی، یسرب دی سرزمین تے محبوب خدا تشریف لے گیا نے صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دے لال علیہ السلام نو آرڈر مل گیا، سونیو دشمن نے پروگرام بنا لینے، کوئی آندہ ہے تو آنو جیلے بند کر دیتا جائے، کوئی آندہ ہے تو آنو جلا وطن کر دیتا جائے، کوئی اندھ ہے تو آنو معاذ اللہ قتل کر دیتا جائے۔ اے میرے محبوب پیغمبر جی، ان شر والے منصوبے بنائے نے، اساں اس شر دے بعد تواڈے واسطے خیر دے دروازے کھول دیتے نے۔ بظاہر حالات اچھے نہیں، مکہ چھڑ دیو۔ حضور نکلے، یار غار نو نال لیا رضی اللہ تعالی عنہ۔ تے پتا جے نا، جتھے بچپن گزریا ہووے، جتھے لڑکپن گزریا ہووے، جتھے جوانی دیاں بہاراں گزریاں ہون، جتھے لنگوٹی یار وسدے ہون،
اتوں دیاں تے گلیاں دیاں ککھاں نال بھی بندے نو پیار ہوندا ہے۔ وطن تے پھر وطن ہی ہے نا، گلیاں دیاں ککھاں نال بھی پیار ہوندا ہے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام 53 سال مکہ سرزمین تے رہنے، اج 53 سال دے بعد نبی پاک نو مکہ پاک چھڈنا پیا تے عجیب دل دی کیفیت کعبۃ اللہ دی پیشانی تے آپ دی نگاہ نبوت پہ اکھاں ڈل پیاں تے فرماندے نا کعبے ول ڈٹھا ہجروں نبی ربانے نے، کعبے وال ڈٹھا ہجروں نبی ربانے نے، لے رب دیا کرا ساڈے کوچ چلانے نے، ایتھے زنانیاں تے بال ایانے نے، کافراں دے کفر پیتی رات شریر دی، انج جناب ابو بکر میرے محبوب دے کندھے انور تے ہاتھ رکھ دینے، محبوب سونیو حالات سازگار نہیں، دشمن بڑا چلاک تے بڑا ہوشیار ہے، آقا وقت بچانا چاہیے، نبی پاک علیہ الصلوۃ والسلام ٹر پیانے، لیکن دل دی کیفیت حالت عجیب ہے، کعبۃ اللہ نو مخاطب کر کے فرمان دینے، اے کعبۃ اللہ میرا جی کردہ سی میں تیرے اندر نمازاں ادا کردہ، میں تیرے اندر اپنے اللہ دیاں یاداں دے اندر مصروف ہوندا، کعبۃ اللہ تیرے رہن والے نے تیری قوم نے مینوں مکہ چھڈن تے مجبور کر دیتا ہے، آقا نکل رہنے تے دل دی کیفیت بڑی عجیب ہے، فرماندے نے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، پاک خدا دے اگے کردا نیازاں میں، لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، پر تیری اولاد نہیں نیک خمیر دی، آقا جا رہنے تے بیت اللہ دی محبت اپنے اندر ٹھاٹھا مار دیے وے، فرماندے نے ہن مڑ مڑ پہ ویکھن نالے، ہن مڑ مڑ پہ ویکھن نالے، ہنجو نے کیریاں ہن مڑ مڑ پہ ویکھن نالے، ہنجو نے کیریاں چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں، میں کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں، رب نو معلوم ساری بات تقدیر دی۔ میرے آقا نکلے، جیڑا اصل راستہ ہے نا مکے اور مدینے دا درمیانی راستہ، اس راستے تو ہٹ کے علیحدہ، چونکہ یہ تو پتا سی کہ دشمن نے تلاش کرنے واسطے جیڑا معروف رستہ ہے وہ دیتے ہی پتا کرنا ہے، لبنا ہے، تلاش کرنا ہے، حضور مختلف رستے ہیں تو جیڑے پوشیدہ رستے سن جو آپ دے نال رستہ دسن والا سی جا رہا ہے۔ میں ایک سیرت دی کتاب پڑھ رہا سا، جتوں دو رستے ہوندے نا مدینے تو یعنی مکیوں جائیے تے مدینے تو ذرا فاصلے تے، ایک جدے نو سڑک جاندی، ایک مکے نو جاندی، ایک مدینے نو جاندی، ایتھے جدو نبی پاک آئے نا تے مکے دے راہ تے محبوب دی نظر پئی تے اکھاں ڈول پئی، وطن سونےو وطن دیاں یاداں اپنیاں لے کر عرش والے رب نے وعدہ فرمایا سی سونےو پریشان نہیں ہونا، دل نہ چھوٹا کرنا، پھر کیڑی گل ہے، ایسا ہوندا ہی ہے زندگی دے اندر، انہاں دے شر چوں اسا خیر دے دروازے کھولنے نے،
مصطفیٰ مدینہ پاک آئے اجے 8 سال نہیں پورے ہوئے تے رب نے مصطفیٰ نو مکے دا فاتح بنا دیتا. اور مکے دی فتح صرف مکے دی فتح نہیں بلکہ انج سمجھو کہ سارا عرب فتح ہو گیا. اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے صحابانو، آپ دے جان نثارانو، آپ دے حبدارانو اور نبی علیہ الصلوۃ والسلام نے قیامت تک دے آن والے انسانانو دسیا ہر ویلے کسے پریشانی نو ویکھ کے دل نہ چھوٹا کریا کرو. بعض اوقات ایسا ہوندا ہے کہ اللہ اس شر وچوں اپنی رحمت دے خیر دے دروازے کھول دیندے نے. اللہ سانو ساریاں نو دنیا آخرت دے ہر شر تو بچا کے رکھے اور ہر بھلائی ہر خیر اللہ ساڈا مقدر فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. دعا فرمان گے شیخ الحدیث مولانا عبد الوارث ظہیر صاحب حفظہ اللہ. کرا دو. اچھا جنہ دوستاں نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، مسجد دے صدر انتظامیہ دے انہاں دے والد محترم واسطے دعا فرمانا اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے. اور میں سمجھنا انتظامیہ دی بڑی محبت ہے. پچھلے دنوں ایک پروگرام دے اندر میں کسی شرعی عذر دی بنیاد تے حاضری نہ دے سکیا تے کہن لگے جی ہن ادھار ضرور لانا ہے. تے میں ویسے تے ادھار دا قائل نہیں لیکن بہرحال اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے. تہاڈی زیارت دا موقع مل گیا. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. اللہ ساڈے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما. تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما. اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا. اے میرے مولا اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما. جو انو آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما. یا رب العالمین فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما. مقبوضہ کشمیر دے حریت پسندہ دی نصرت فرما. میرے پاکستان دے چپے چپے تے ذرے ذرے دی حفاظت فرما. اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک شاد آباد فرما. جو ایدی آبادی واسطے کوشاں نے اللہ انہاں دیاں محنتاں قبول فرما. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.